اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ کثیر رحمہ اللہ نے نقل کیتا کہ جیل دے اندر جدوں بھی کوئی بیمار ہوندا تے میرا یوسف سب تو پہلے جا کے اندی تیمارداری کردا، انہاں دی دعائی بوٹی دا خیال کردا، انہاں کولے جا کے بیٹھ دے تے وقت دن دے اور انہاں نال اچھی گفتگو کر دے۔ اللہ اللہ، پورے جیل دے اندر ہر بیرک دے اندر میرے یوسف دے اخلاق دے تذکرے ہو رہے نے، وقت گزردا گیا تے ایک دن نا اے دونوں قیدی جیڑے جناب یوسف علیہ السلام نو جدن بند کیتا ہے ادن اے دو قیدی جیڑے نال بند ہوئے نے، اے دونوں دا جیڑا تعلق یوسف علیہ السلام دے نال بہت زیادہ ہو گیا تے ایک دن نہ آندے نے انہاں دونوں جو ایک آندہ ہے، اے قرآن اعلان کر رہا، فرمایا وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ قَالَ أَحَدُهُمَا، تثنیہ دا سیغہ ہے، انہاں دونوں نے آ کے بات کی تھی، ہن انہاں دونوں جو ایک کاند ہے انی ارانی آسر خمرا، آندے نے یوسف اے ایک میں خواب ویکھیا، کی خواب ویکھیا ہی؟ آندے نے میرے سامنے ایک انگوراں دی بیل جیڑی ہے اگ دی ہے اور اچانک ویندیاں ویندیاں اس انگوراں دی بیل نو انگوراں دے گچھے لگ دے نے اور میرے ویندیاں ویندیاں اے انگور جیڑے نے نال تیار ہو جاندے نے، پک جاندے نے تے انہاں انگوراں نو میں توڑنا وا، توڑ کے تے انہاں نو نچوڑ کے تے انہاں دا پانی جیڑا ہے، انہاں انگوراں دا جوس جیڑا ہے اور میں اے شراب، لفظ شراب ہے، آندے نے انی ارانی آسر خمرا، کہ ایک بات نوٹ کر لو، انگور زیادہ دیر تک پیا رہے اور پھر انہوں نچوڑ کے اگر رکھ دیتا جائے تے اے شراب دی شکل اختیار کر جاندہ ہے۔ تو جناب یوسف علیہ السلام نو کہہ رہے ہیں، آندہ میں انگور نچوڑے تے نچوڑ کے او شراب جیڑی ہے اپنے بادشاہ نو پلا رہے آواں، اپنے مالک نو پلا رہے آواں، تے دوسرا کی آندہ ہے؟ آندہ وَقَالَ الْآخَرُ إِنِّي أَرَانِي، یوسف ایدہ خواب تے سن لیا ہی تے اب میرا خواب بھی سن لا، اچھا بھی تیرا کی خواب ہے؟ آندہ وَقَالَ الْآخَرُ إِنِّي أَرَانِي أَحْمِلُ فَوْقَ رَأْسِي خُبْزًا تَأْكُلُ الطَّيْرُ مِنْهُ نَبِّئْنَا بِتَأْوِيلِهِ، آندہ اے یوسف میں اپنے سر دے اتے اے روٹیاں چکیاں ہویاں نے، روٹیاں دا چھابا جیڑا چنگیر چکی ہے او دے وچ روٹیاں پیاں ہویاں نے، فوق رازی میں انہاں نو سر تے اٹھایا ہے، خبزن تاکل الطیر، آندے نے کہ اتو پرندے آندے نے تے اے میریاں روٹیاں جیڑیاں نے انہاں نو اٹھا اٹھا کے لے کے جا رہے نے، منہ نبئنا بتعویلہ، تے یوسف سانو پتہ لگا کہ تو خواب دی تعبیر بڑی اچھی بیان کرنا ہے، تے اگلی ہے اگے کی آدھے نے اِنَّا نَرَاكَ مِنَ الْمُحْسِنِينَ،
اے یوسف یار تیرے تے ساڈے اُتے احسان بڑے نے، سانو جیل دے اندر اج تک کوئی تو تکلیف نہیں آن دیتی۔ اے یوسف ساڈے نال بڑیاں پیاریاں گلاں کردا رہیا ہے، سانو ہر موقع تے تو سمجھاوندا ہی رہیا ہے، ساڈی ہر موقع تے تو اصلاح کردا رہیا ہے، ساڈی ہر موقع تے خیر خائی کردا رہیا ہے۔ انا نراک من المحسنین، آندے نے اے یوسف اسی تے ہون تک تینو احسان کرن والا ہی پایا ہے۔ اے قرآن دا ترجمہ ہے، میں اپنے کولو بات نہیں کر رہا۔ اِنَّا نَرَاكَ مِنَ الْمُحْسِنِينَ، آندے نے اے یوسف تیرے تے ساڈے اُتے اگے ہی بڑے احسان نے، تے آ ایک احسان بھی کر دے۔ او کی ہے؟ احسانو اے جیڑے خواب آئے نے انہاں دی تعبیر ہی دس دے، خواباں دی تعبیر۔ اور میں اگے بھی کئی دفعہ بیان کیتا ہے، ایک خواب جدو آدھے نو معمولی نہ سمجھیا کرو، اسی تے بعض اوقات نو معمولی سمجھ لینے ہیں، آیا تے آیا صحیح، بھول گیا تے بھول گیا صحیح، بلکہ میرے تے تو اڈے پیغمبر جناب محمد الرسول اللہ، ذرا گج کے کہہ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا علیہ السلام فرماندے نے کہ جدو تو انو کوئی خواب آئے تو اس خواب نو اگر اچھا خواب ہے تدوی تے جب برا خواب ہے تدوی، کسے مستند عالم دین، اچھے عالم دین جیڑا ایک خوابان دی تعبیر تو واقف ہے، انہاں دے سامنے بیان کیتا جائے، یا پھر ایک حدیث اندر آندہ ہے میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب خواب کدی بیان کرنا ہی ہوئے تو او دے سامنے بیان کر کے جیڑا تیرا خیر خواہ ہوئے۔ بلکہ میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا معمول سی، ہر فجر دی نماز تو بعد روزانہ آقا علیہ السلام سلام پھیر دے تے صحابہ اکرام رضوان اللہ علیہم المجمعین نو پوچھ دے کہ بھئی تانوں کسے نو کوئی خواب رات آیا ہوئے تو انہوں بیان کرو، اگر کوئی خواب پوچھنا چاہتا ہے تو ہن پوچھ سکتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تو معلوم ہویا کہ خواب جدوں بھی آئے او دی اگر تعبیر جاننا چاہو تو پھر کسی اچھے عالم دین وال رخ کرنا چاہیے جیڑا خواب دی تعبیر نو جاندا ہوئے۔ اور سانو قرآن بھی اور جناب یوسف علیہ السلام دے اس واقعے تو اور وہ جیل دے دونوں ساتھیاں دے ایک خواب دی تعبیر دے حوالے نال انہاں نو خواب آیا تے پورے جیل دے وچ انہاں سب نالو اگر بہترین کسے نو سمجھیا خیر خواہ سمجھیا تے وہ جناب یوسف نو سمجھیا، اور جناب یوسف علیہ السلام کو لے اپنا خواب لے آکے رکھ دینے۔ اللہ اکبر۔ تے اگلی بات بھی نوٹ کر لو تے میرے یوسف علیہ السلام ہن کی جواب دین دینے ہائے، آیت نمبر 37 تے ذرا نوٹ کر لو، فرمایا قال لا یاتیکم طعام ترزقانہ الا نباتکما بتاویلہ قبل ان یأتیکما ذالکما مما علمنی ربی انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرۃ هم کافرون۔ جناب یوسف علیہ السلام آندے نے وہ جیل دیو ساتھیو گل سنو،
قال لا یاتیکما طعام ترزقانہ الا نبعتکما، آندے نے کہ جیڑا جیل وچوں کھانا ملدا ہے، جیل دے وچ جیڑا جیلیاں نو کھانا دتا جاندا ہے، فرماندے نے کہ اس کھانے دے آن تو پہلے پہلے، یعنی کھانا توانو ملن تو پہلے پہلے میں تواڈے خواب دی تعبیر بیان کر دیواں گا۔ اچھا ایتھے ہن محدثین نے دو باتاں نقل کیتی ہیں۔ پہلی بات کہ جناب یوسف علیہ السلام حالاں ادوں بھی دس سکتے سن کہ جدو خواب انہوں نے سنایا تو جناب یوسف علیہ السلام نے ایک کیوں آکھیا کہ تہاڈا کھانا آن تو پہلے پہلے، تو معلوم ہوندا جے کھانے وچ بھی ٹائم سیگا، کہن لگے جیڑا جیل جو کھانا ملدا ہے وہ کھانا ملن تو پہلے پہلے میں تہاڈے خواب دی تعبیر بیان کراں گا۔ ایتھے دو محدثین نے باتاں نقل کیتیاں، ایک تے اے کہ جناب یوسف علیہ السلام نے سوچیا کہ انہاں نو اپنے خواب دے اندر ویکھا کنی کو دلچسپی ہے، تعبیر پوچھن واسطے انہاں دی دلچسپی جیڑی او بڑے۔ نمبر دو، دوسرا محدثین نے نقل کیتا ہے کہ اے دے اندر ایک بری خبر سی، خواب دے اندر ایک بری خبر سی، تو جناب یوسف علیہ السلام نے سوچیا کہ یک دم اے بری خبر دینا اچھی بات نہیں۔ ساڈے ہے نا کئی حالاں احتیاط برتنی چاہیے، کسے دا کوئی ایسا نقصان ہوئے